عبادت نہ کریا جے، کیونکہ میرے رب العالمین نے تانوں اتنی شاناں دتیاں نے، اگر تساں نے نفلی عبادت نہ کیتی تے میرا اللہ تواڈے کولوں قیامت والے دن حساب نہیں لے گا۔ اللہ اکبر و کبیرہ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا کیڑا بڑا مقام ہے، آپ تو قربان جاواں میرے آقا مدینے دے تاجدار نے فرمایا، اے میرے صحابہ، جنگ تبوک دے موقع دے اوتے میرے پیارے نبی دے یار اکٹھے ہوئے، مدینے دے تاجدار نے فرمایا عثمان عرض کر دیں جی آقا حاضر خدمت ہوگے۔ اللہ دے نبی نے اعلان فرمایا میرے صحابہ جدے کول اونٹ نے اونٹ بھی لے کے آ جاؤ، جدے کول تلواراں نے تلواراں بھی لے کے آ جاؤ، جدے کول تیر تے نیزے نے نیزے بھی لے کے آ جاؤ۔ میرے آقا نامدار نے اعلان فرمایا، لیکن قربان جاؤ حضرت عثمان تو آپ سرکار نے اعلان کیتا، یا رسول اللہ سامان سارا بھی دیواں گا، 100 اونٹ ہوئے گا، ہر اونٹ دے تے جناب والا تیر بھی ہون گے، کھان پین دا سارا سامان بھی ہوئے گا۔ پھر میرے آقا نامدار نے اعلان فرمایا، دوسری بار اعلان فرمایا، پھر حضرت عثمان کھڑے ہو گئے، آپ عرض کرنے نے یا رسول اللہ یا نبی اللہ ساڑے ماں باپ تھوڑے تو قربان ہون۔ میرے آقا نامدار نے دوسری بار پھر جس ویلے اعلان کیتا حضرت عثمان کہتے ہیں یا رسول اللہ 100 اونٹ اور دیواں گا۔ پھر میرے آقا نامدار نے اعلان فرمایا، حضرت عثمان نے پھر اعلان کیتا ہے یا رسول اللہ ساڑے ماں باپ تھوڑے تو قربان ہو جان، اساں پھر اعلان پہ کر دیں 100 اونٹ جناب والا۔ پھر آپ نے دیتا ہے سامان سمیت دیتا ہے، تا کر کے میاں صاحب فرماندے نے مالا والے وہ سخی نہیں ہوں دے، اتے سخیاں مال نہیں ہوندا، اتھے اتھے یاراں تو جانی، اے سخی کنگال نہیں ہون دے۔ کون عثمان عثمان قربان جاؤں میرے آقا نامدار نے آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایک دن تشریف فرما رہے ہیں، معاشرت صدیقہ راوی نے دیگر صحابہ رسول فرما دینے، اللہ اکبر کبیرہ میرے آقا نامدار تشریف فرمانے پہلے حضرت سیدنا صدیق اکبر اجازت مگی، وہ بھی تشریف لے کے آگئے، قربان جاؤں حضرت عمر پاک آئے، آپ سرکار تشریف فرمانے انہوں نے اجازت دیتی، وہ بھی آگئے، واری آئی میرے پاک نبی دے یار دی، حضرت عثمان دی واری آئی، میرے آقا نے فرمایا پوچھو کون آ گیا دروازہ دیتے، میرے آقا لجپال نبی نے حکم دے فرمایا، صحابہ کرام موجود نے، حضرت عثمان سرکار آپ فرماندے نے میرے پاک نبی دے یاروں نے سن نبی دا دیدار کرنا ہے، میرے آقا نے فرمایا عثمان آن دیو، حضرت عثمان کھڑے ہو گئے، قربان جاواں آپ اندر تشریف لے کے جس ویلے آئے، میرے آقا مدینے دے تاجدار تشریف فرمانے اپنے ہاتھ اندر بیٹھے نے، سن مدینے دے تاجدار استقبال واسطے کھڑے ہو گئے، آپ کی پنڈلی مبارک تو جڑا کپڑا مبارک تھلے سی، آپ نے اپنا کپڑا مبارک تھلے کیتا ہے، قربان جاواں صحابہ کرام عرض کردے نے یا رسول اللہ اس تو پہلا سائے اے شان نہیں ویکھی، اے عظمت نہیں ویکھی جویں اج تساں نے حضرت عثمان دے استقبال کیتے۔ میرے آقا مدینے دے تاجدار نے فرمایا عثمان او شانہ دا مالک جدو زمین تے چل دے اللہ بھی حیا کر دے تے اللہ دے فرشتے بھی حیا کر دے تے میں نبی کیوں نہ حیا کراں؟ سبحان اللہ۔ کون عثمان او عثمان قربان جاؤں، وقت بڑا تھوڑے اختصار نہ کرنا چاہنا، قیامت والے دن سارے شہداء نو اکٹھا کیتا جائے گا، کسے شہید نو
بلایا جائے گا سارے شہید آن گے عدالت لگے گی اللہ پوچھے گا کسے شہید دی گواہی ریت دے ذرے دیں گے کسی شہید دی گواہی جنگ یمامہ دے گی اور کسے شہید دی گواہی جنگ احد دے گی جنگ تبوک دے گی جنگ بدر دے گی مدینے دی گلیاں دین گی مکے دی گلیاں دین گی مکے دی ریت دے گی او عثمان تونوں میرے رب العالمین نے شان بخشیے توڑا مقام ہے توڑا مقام اللہ نے رکھیا ہوئے سارے شہیداں دا مقام آلے مگر تواڈی جڑی شان ہے او کچھ نرالی ہے کیویں نرالی ہے آپ دی شہادت دی گواہی میرا اللہ بھی دے گا میرے اللہ دا قرآن بھی دے گا کیونکہ حضرت عمر پاک سرکار نماز پڑھتے ہوئے آپ نے شہید کیتا گیا ہے حضرت عثمان سرکار قرآن دی تلاوت کرتے سن قرآن پڑھدیاں آپ سرکار دے سینے مبارک دے آپ دے تالو مبارک دے اس بیمان لانتی نے جس ویلے وار کیتے خون دا فوارہ نکل گیا میرے عثمان غنی سرکار دا جس ویلے قرآن دے بہ گئے اور قرآن نے حضرت عثمان دا خون تے حضرت عثمان نو اپنے سینے دے اندر محفوظ فرمائے واہ عثمان لکھاں سلام پھر حضرت عثمان نے قرآن نو اپنے سینے دے اندر محفوظ فرمایا سبحان اللہ کر کے سیانے کے شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو ارے شہادت سے ڈرا سکتا تو نہیں مرد مومن کو اللہ اکبر کبیرہ میرے دوستا شہادت دا رتبہ صحابہ کرام نے اپنے سینے دے اندر پایا سی اللہ دے نبی دے جڑے یار نے ہر نبی دے یار ہر صحابی وہاں سیدنا صدیق اکبر انہاں تو لے کے حضرت امیر معاویہ سرکار تک ساڈا سنیاں دا جڑا عقیدہ ہے اسی تے بڑے بڑے ادب والے ہیں کیونکہ اساں رسول اللہ دے گھر والیاں دی بھی نوکراں تے در والیاں دی بھی نوکراں اللہ دے پاک نبی دے جڑے رات تے چلن والے اللہ دے مقبول ولی نے اسی انہاں دا بھی ادب کردے ہیں اور جڑے اللہ دے نبی دے رات تے چلن والے عالم برحق ہون اساں تے انہاں دا بھی ادب کردے ہیں سانو اللہ رب العالمین پہ ادبی تو محفوظ فرماوے بے ادب لوگ جڑے نے اتھے بھی برباد ہوندے نے تے اتھے بھی برباد ہوندے نے تاں کر کے میاں صاحب فرماندے نے بے ادباں اے مقصود نہ حاصل بے ادب اے مقصود نہ حاصل نہ درگاہ ادب باجی منزل ہوتے یار اپڑ نہ سکیا کوئی آپ فرمانے نے ہمیشہ نہیں بندہ اور کامیاب آندے جڑا اللہ دا بھی ادب کرے اللہ دے نبیاں دا بھی ادب کرے نبی دے سارے یاراں دا بھی ادب کردا سبحان اللہ